اور ضمیر باقی و فانی بہم کر. اقبال کہندا اے تے مسلمانن جنہ فقیری اور بادشاہی ایک جگہ جمع. ہاں جی بادشاہی تے فقیری ایک جگہ مسلمانہ جمع کی. اقبال کہندا جی تینو یقین نہیں آندا تے دار عمارت فقر را افزودان مثل سلمان در مدائن بودان. کہنے لگا جی تینو میرے اس شعر تے یقین نہیں آندا تے مدائن دا گورنر حضرت سلمان فارسی ویکھ. مصر تو قافلہ آیا تاجراں دا تے اوتھے مزدور کھڑے سن, سارے نے سامان چک لیا, ایک تاجر رہ گیا تے سلمان فارسی گورنر بھی اتھی کھڑے سن. اس تاجر نو پتہ نہ چلیا کہ مصر دا مدائن دے گورنر سلمان فارسی اے ہی ہے. انہیں کہا بابا مزدوری کرنی ہے؟ آپ نے فرمایا کرنی. انہیں کہا چک سامان. جدو سلمان فارسی سامان چک لیا تاجر نال بازار وچ آیا تے لوگوں کہا السلام علیکم یا امیر. وہ تاجر کمن لگ گیا. انہیں کہا کون ہے؟ انہیں کہا جدے تے تو سامان لدیا ہے صحابی رسول مدائن دا گورنر سلمان فارسی ہے. ہاں جی دار عمارت فقر را افزودان مثل سلمان در مدا. اقبال کہندا ہے اسلام اتنا ڈاڈا ہے جی پہلے کوئی 4 ٹکے آئے تے حکمران بنن تو بعد اور غریب ہو گئے. دار عمارت فقر را افزودان مثل سلمان در مدائن. سمجھ کیوں جی اے میں اس اسلام دی گل کرنا. پاناما لیکس والے لوگوں نے اسلام نہ کی تعلق چلے. ڈاکٹر عافیہ صدیقی 86 سال قید سن کے 86.5 سال امریکی قید وچ بیٹھی ہوئے. تے پتہ ہے اس کڑی دا جرم کہ وہ بڈھی عورت ہے. اودی ماں اودی ہمشیرہ نے مینوں دسیا ڈاکٹر فوزیہ صدیقی. وہ کہنے لگی میری ماں جھلی ہو گئی. جدوں پانی منگنا ہوئے تو کہندی عافیہ پانی لیا. حالانکہ عافیہ تے کہہ دیتی اپنی دھیاں دے ایک کمپنی $10 ارب دی بن جائے. عافیہ صدیقی کسی دی دھی نہیں سی. اے اسے بدلے لینے اے بدلہ توجہ اے بدلے انج نہیں لینے کوئی. نہ اسی کو بندہ مارنا ہے نہ کوئی پتہ توڑنا ہے. صرف تسی نچ دیو ہن نچ دیو نا بس تسی ایک پرچی چک کے گھروں جانو ٹر پینا. انہوں نے کہا حضور پرچی کے وے روندے روندے حضور پرچی. حضور سب کچھ تہاڈا ہے. اسی کمال ہے حضور اسی یہ سب کچھ تہاڈے واسطے رکھی پھردے سی. اسی موقع تک کیا ہن آ گیا تہاڈی عزت نال انہاں ممتاز قادری نو پھٹے لائے. حضور اسی بدلہ لینا ہے. حضور انہاں مسجداں دے سپیکر اتارے سینمے دے بورڈ تے مولانا نہ اترے. لکشمی چوک تو ادھر جاؤ گڑی شاہ وال عورتاں دے مسلمان عورتاں دے ادھے جسم ٹنگی کھڑے تاکہ ساڈی فلم لوگ ویکھنا. سینمے دے بورڈ تے بچے نہ اترے تے مسجداں دے سپیکر اتر گئے. یہ مانا اے وے کہ مسجد سینمے دے جڑے مالک سن وہ بڑے تکڑے سن تے مسجد دی جڑی انتظامیہ تے مولوی صاحب جڑے سن وہ بڑے کمزور سن. انتظامیہ نے بھی کیا نہیں مولانا حالات نہیں ٹھیک وہ سپیکر لا دو. تے مولانا کوئی آئے جب ساری زندگی مولوی نو پاڑیا مسیتی مسیت آیا اوکھا ویڑا تھانے دار آیا تے مولانا کہ وہ لا کے لے جاؤ. مولوی دا کام سی انہیں کہ جلیا مینوں کون جاندا سی میں پنڈوں اٹھ کے آیا میری عزت مسیت بنائیاں. ہن مولوی تے جیل جا سکدا اللہ دے گھر دے سپیکر نہیں اتر سکدا.